سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد فإن أحسن الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين
اللہ العظیم وجہ احترام سامعین محترم، اللہ مالک الارحام ذوالجلال والاکرام دی مختصر حمد و ثناء تو بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی۔ عزیز بھائیوں، دوستوں اور پردہ کے اندر موجود انتہائی محترم و محتشم ماں بہنوں، اللہ تہاڈے ساریاں دا بر وقت مسجد دے اندر آنا قبول و منظور فرمائے۔ حضرات محترم، اگست کا مہینہ ہے اور یہ مہینہ ساری آزادی کا مہینہ، ایسی آزادی کہ جڑی اساں ہندوستان تو حاصل کی تھی۔ آزادی اللہ تعالیٰ کی بہت بڑی نعمت ہے۔ دنیا کے اندر کوئی ایسا انسان موجود نہیں کہ جڑا غلامی دی قید کی زندگی گزارنا پسند کرتا ہو، حتیٰ کہ اللہ تعالیٰ دے ایک جلیل القدر پیغمبر نے جنہ کا نام سیدنا حضرت یوسف علیہ السلام، صابر بڑے نے، صبر اتنا کیتا ہے کہ 40 سال باپ دی جدائی برداشت کی تھی۔ صابر اتنے نے کہ بائیاں نے ظلم کیتا ہے، ماریا ہے، کنویں وچ سٹیا ہے، اس دے باوجود اپنے ویراں نوں معاف کر چھڈیا۔ لیکن جدوں مسئلہ بنیا قید دا، غلامی دا، تو جڑا ایک ساتھی جیل دے اندر موجود سی، اور جدوں ادا رہائی دا وقت قریب آیا تو یہ صبر والا نبی انہوں کہہ رہا ہے کہ تیری آزادی ہو گئی ہے، تو ہم اس قید دے وچوں جا رہے ہیں، تو میں یوسف دا ایک پیغام ہے جا کے اپنے بادشاہ کو کئی ایک بے گناہ قید کی زندگی گزار رہے ہیں۔ تو قید اور غلامی کی زندگی کوئی بھی گزارنا پسند نہیں کرتا۔ انسان تو چلو انسان، کوئی جانور بھی قید اور غلامی کی زندگی گزارنا پسند نہیں کرتا۔ مشہور واقعہ ہے کہ کسی علاقے کے اندر ایک سوداگر نے طوطا رکھیا سی، تے کسی دوسرے ملک تجارت واسطے جان لگا، تے سارے گھر دیاں افراد کو پوچھا کہ میں دور ملک کسے جان لگا وا، تے دسو تہاڈے واسطے میں واپسی تے کی تحفے لے کے آواں۔ جتھے سارے گھر والیاں کو پوچھا، اتھے اس سوداگر نے اپنے طوطے کو پوچھا، تو اس طوطے نے کیا کہ میری اور ڈیمانڈ کوئی نہیں، صرف ایک گزارش ہے کہ گزردیاں ہویا تہاڈا گزر کسی جنگل کے اندر ہوئے اور کسی درخت تے بیٹھے میرے رشتہ دار یعنی طوطے تمہیں نظر آ جان تے انہاں طوطیاں نوں میرا سلام کہہ دیا جائے، بس یہ ہوئی میری تہاڈے کول گزارش ہے۔ سفر شروع
کر دیتا، جنگل کے اندر پہنچیا، درخت تے توتے دسے نیچے کھڑا ہو گیا تے انہاں نے کہا کہ تہاڈی نسل دا ایک توتا میرے کول موجود ہے تے انہیں تہاڈے واسطے سلام بھیجا۔ جدو سلام دی گل کیتی درخت تے جننے توتے موجود سن سارے اڑ گئے، ایک توتا پھڑ پھڑاندا کب کپاندا زمین تے گر گیا۔ خیر سفر اگے شروع کیتا، واپس آیا اور توتے کو ساری داستان سنائی کہ اس طرح جدو میں بیان کیتا کہ سارے توتے اڑ گئے، ایک جڑا پتہ نہیں ہو کوئی تیرا ویر ہی نہ اچھلیا ہوئے، پتہ نہیں کوئی تیرا رشتہ دار نہ ہوئے کہ جڑا تیرا سلام سن کے تے زمین تے گر گیا، شاید کہ فوت ہو گیا۔ جدو توتے نے ایک گل سنی تے او سوداگر دا توتا پنجرے دے وچ گر گیا۔ انہیں پنجرے دا دروازہ کھولیا، شاید کہ مر گیا ہوئے۔ توتے نے اڈاری ماری اور سامنے درخت تے جا کے بیٹھ گیا اور اپنے اس مالک نو، اپنے اس سوداگر نو پیغام دیتا اور کیا میرے مالک جڑا توتا تو میں دسیا نا کہ درخت تو انجی گریا زمین تے، وہ توتا مریا نہیں سی، نہ انہوں کوئی میرا دکھ لگا سی، اس توتے نے مینوں آزادی دا بارے دسیا کہ انج آزادی حاصل کیتی جاتی ہے۔ اور علامہ اقبال رحمت اللہ علیہ نے اس پرندے کی فریاد لکھی ہے کہ آتا ہے یاد مجھ کو وہ گزرا ہوا زمانہ، وہ باغوں کی بہاریں، وہ سب کا چہچہانا، رونقیں کہاں ہیں میرے گھونسلوں کی، اپنی خوشی سے آنا اپنی خوشی سے جانا۔ کوئی پرندہ بھی اس زمین تے ایسا نہیں کہ جڑا غلامی کی زندگی گزارنا چاہے۔ میرے محترم بھائیوں، آزادی اللہ اکبر، اللہ کی بہت بڑی نعمت ہے۔ رسول اللہ نے فرمایا کہ کوئی بیٹا ساری زندگی اپنے باپ کی خدمت کرتا رہے تے وہ بیٹا کبھی بھی اپنے باپ دا احسان نہیں لا سکتا، اپنے باپ کی نیکی نہیں لا سکتا، سوائے وہ بیٹا کہ جس بیٹے نے اپنی آنکھ کھولی ہے تے دیکھا ہے او دا باپ غلام ہے، کسی کی غلامی کے اندر ہے، اس بیٹے نے محنت شروع کر دیتی ہے، کاوش شروع کر دیتی ہے، حتیٰ کہ پیسے جمع کر کے اپنے باپ نو غلامی تو آزاد کرا دیتا ہے۔ آقا علیہ السلام فرماتے ہیں کہ اس بیٹے نے دنیا تے اپنے باپ دا حق ادا کر چھڑے۔ اتنی بڑی نعمت ہے آزادی، اللہ اکبر اللہ۔ تو میرے محترم بھائیوں، آزادی کی تحریک سب تو پہلا اللہ دے ایک نبی نے چلائی۔ آزادی کی تحریک دا آغاز سب تو پہلا اس زمین تے ایک رب دے نبی نے شروع کیتا، جنہ دا نامی سیدنا حضرت موسیٰ علیہ السلام ہے، کیونکہ بنی اسرائیل دے 12 قبیلے سن۔ حضرت یعقوب علیہ السلام دی اولاد کو اسرائیل کیا جاتا ہے، 12 قبیلے سن، اور 12 قبیلیاں کے اندر اللہ نے ہر قبیلے کو حکمرانی عطا فرمائی سی۔ جدو آپس کے اندر حسد آ گیا، بغض آ گیا، عداوتاں آ گئیاں، تو اللہ نے انہاں سارے دے کول بادشاہی چھین کے فرعونیاں کو عطا کر چھڑی۔ تے فرعونی جڑے نے او ظلم و ستم کرنا شروع ہو گئے، بنی اسرائیلیاں تے ظلم دے پہاڑ ڈھونے شروع کر دیتے، تے اللہ فرماندے نے پھر اساں بنی اسرائیل نو عذاب کرنے دا ارادہ بنا دے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت تسا سارے نو تے عمل دی توفیق نصیب فرما۔ میری اور تسا دی پیر و مرشد
جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا دی زینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اس بات دا اعلان کر رہا ہے فرمایا وَنُرِيدُ أَن نَّمُنَّ عَلَى الَّذِينَ اسْتُضْعِفُوا فِي الْأَرْضِ وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً وَنَجْعَلَهُمُ الْوَارِثِينَ اللہ اکبر اللہ فرماتے ہیں جدو فرعون نے بنی اسرائیل تے ظلم و ستم تے پہاڑ گرونے شروع کر دیتے جدو جناب علی اسرائیل تے ظلم و ستم دا جناب علی پہاڑانو گرونا شروع کر دیتا اللہ فرماتے نے پھر اسا ارادہ کر لیا پھر اسا ذہن بنا لیا کہ بنی اسرائیل نو فرعون دے عذاب کو چھڑا دیا جائے کیونکہ فرعون بڑا ظالم ہو چکیا سی 40,000 بچیاں نو مار دیتا گیا سی اللہ اکبر اللہ تیڑا ظالم سی عورتاں نو چھٹ دیندا سی بچیاں نو ذبح کر دیندا سی اللہ اکبر اللہ فرماتے نے اساں پھر اپنا ایک نبی پیدا فرمایا لِكُلِّ فِرْعَوْنٍ مُوسیٰ جتھے بھی فرعون ہوئے اللہ تے موسیٰ پیدا کر دیندا ہے اللہ اکبر اللہ فرمایا اسی موسیٰ علیہ السلام نو پیدا کیتا اے رب دا نبی جوان ہویا دعوت دا آغاز کیتا اسرائیل بنی اسرائیل دی آواز بنے بنی اسرائیل دے لوگ بھی حضرت موسیٰ علیہ السلام دے نال بڑھ گئے اللہ اکبر اللہ آزادی دی تحریک شروع ہو گئی دن رات دیاں محنتاں رنگ لے آئیاں دن رات دیاں کوششاں رنگ لے آئیاں اللہ اکبر اللہ آزادی اللہ نے عطا فرمائی اور یاد رکھو آزادی دا درخت ایسا ہے جڑا پروان چڑھتا ہے تے نوجواناں دے خون نال چڑھتا ہے کوئی آزادی بھی خون دین تو بغیر نہیں حاصل ہوندی کوئی بھی آزادی دنیا دی جتنیاں بھی آزادیاں نے اور خون پیش کرن تو بعد ہی حاصل ہوندیاں نے اللہ اکبر اللہ نبی موسیٰ علیہ السلام اے جناب علی آزاد کرا لیا بنی اسرائیل نو سمندرہ دے وچوں اللہ نے رستے دے چھڈے نے بنی اسرائیل آزاد کہنے تیونا پانیاں دے اندر اور بحر قلزم دے اندر فرعون ظالم غرق ہو گیا ہے اللہ اکبر اللہ جدو اللہ نے آزادی دے چھڈی اور آزادی دا مقصد تیزی نہ کہ اللہ تعالیٰ کی بندگی کر دے اللہ تعالیٰ کی عبادت کر دے اللہ فرماتے ہیں اِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ فرمایا یاد کرو نا جدو فرعون تانوں عذاب دیندا سی تواڈے بچیاں نو ماواں دے چھاتیاں دے نال چھین کے ذبح کر دتا جاندا سی تواڈیاں عورتاں نو آزاد چھڈ دیتا جاندا سی اللہ اکبر اللہ فرماندے نے اساں پھر تانوں آزادی دلوائی اساں تانوں فرعون دے ظالم کولوں تواڈی جان چھڑائی اللہ اکبر اللہ لیکن جدوں آزادی ملی نا آزادی دا مقصد ہے کہ جدوں اللہ تانوں آزاد کرے تے اللہ تعالی دی فرما برداری دے اندر تہاڈی زندگی گزرے یہ آزادی دا اولین مقصد ہے لیکن جدو بنی اسرائیل کو آزادی ملی انہاں پھر آگے رب دی فرما برداری نہیں کی تھی بلکہ آگے بچڑے کو اپنا معبود بنا لیا بچڑے کی عبادت شروع کر دیتی اللہ بنا شرک شروع کر دیتا جو کہ آزادی کے بالکل خلاف ہے آزادی ملے تے رب دی فرما برداری کے اندر ایک مسلمان دی زندگی گزرنی چاہیے نہ کہ رب دی نافرمانی کے اندر
تو بنی اسرائیل نے جدو شرک شروع کر دیتا، آزادی دی نعمت نو جھٹلا دیتا، آزادی دی نعمت نو عارضی سمجھیا، اللہ فرماندے نے پھر اساں تے عذاب نازل کیتا، فارسلنا علیہم الطوفان، اساں تے طوفان نازل کیتے، اللہ اکبر اللہ، والجراد، اساں تے ٹڈیاں دیاں بارشاں نازل کیتیاں، والجراد والقمل، اساں پھر انہاں تے جمعہ دیاں بارشاں نازل کیتیاں، روٹی کھان لگدے نے، روٹی دے تو جناب علی جمعہ آ جاندیاں نے، پانی پین لگدے نے، پانی دے وچوں جمعہ نکل آندیاں نے، والقمل والزفادیا، اساں تے مینڈکاں دے عذاب نازل کیتے، کھانا بنا کے رکھ دینے وچوں مینڈک نکل آندے نے، اللہ اکبر اللہ، پانی پینا چاہندے نے وچوں مینڈک آ جاندے نے، اللہ اکبر اللہ، والدم آیات مفصلات، آیات مفصلات، اللہ فرماتے نے پھر اساں انہاں تے خون دے جناب علی عذاب نازل کیتے، خون دے چھٹے انہاں تے وجدے رہے، اللہ اکبر اللہ، کنہ تے جنہ آزادی دی نعمت نو فضول سمجھیا، جنہ آزادی حاصل کرن تو بعد اپنے رب دے نال شرک شروع کر دیتا، جنہ آزادی حاصل کرن تو بعد اللہ دے خلاف کھڑے ہو گئے، اللہ دیاں تعلیمات نو چھڑ دیتا، اللہ فرماتے نے فارسلنا علیہم الطوفان والجراد والقمل والزفادع والدم آیات مفصلات، آیات مفصلات، فرمایا اسا پھر انہاں تے طرح طرح دے عذاب نازل فرمائے، ایتھے بس نہیں، فرمایا ضربت علیہم الذلۃ والمسکنہ، اساں انہاں تے ذلت نو نازل کر چھڈیا، اساں رسوائی نو نازل کر چھڈیا، ایتھے ہی بس نہیں، فرمایا وجعل منہم القردۃ والخنازیر، جنہ آزادی دی نعمت دی قدر نہیں کیتی، جنہ آزادی جیسی نیکی نو عام سمجھیا ہے، اللہ فرماندے نے رات نو ستے نے، صبح ہوئیے کئیاں نو سا باندر بنا دیتا ہے، کئیاں نو سا خنزیر بنا دیتا ہے، او لوگ جنہ آزادی کی نعمت نو فضول سمجھے، جنہ آزادی کی نعمت نو عام سمجھے آئے، اللہ نے سانوں میں ملک دیتا سی تاکہ اس ملک دے اندر شریعت محمدی کا نفاذ کیتا جائے، اس ملک دے اندر رسول اللہ اور اللہ تعالیٰ دے احکامات کو نافذ کیتا جائے، لیکن اسا وہ کام نہیں کیتا، اسی دین کو اپنے ملک دے اندر نافذ نہیں کیتا، پاکستان دے آزاد ہونے تو بعد ساڈے تو جڑا ٹوٹا جدا ہویا وہ بنگلہ دیش ہے، اساں دن رات مسلیاں تے دعاواں کیتیاں، اللہ ساڈا وہ پاکستان دا حصہ بنگلہ دیش وہ سانو عطا کر دیو، اللہ کشمیر ساڈا حصہ ہے سانو دے دیو، لیکن اللہ نے بھی فرمایا کہ تہاڈیاں شکلاں ہیں وہ لین والیاں، جڑا ملک اگے حاصل کیتا ہے اس ملک دے اندر کیڑا محمد دی شریعت نو تساں نافذ کیتا ہے کہ تانوں بنگلہ دیش بھی دے گی، کسے ملک دی آزادی دا مقصد یہ ہوتا ہے کہ اس ملک دے اندر اللہ تعالیٰ کی شریعت نو نافذ کیتا ہے، ساڈیاں عدالتاں دے اندر شریعت نہیں، ساری کچہریاں ڈیریاں دے اندر شریعت نہیں، اساں اپنے آپ تو شریعت کو نافذ نہیں کیتا، جو آزادی دا سب تو بڑا مقصد ہے،
اللہ اکبر اللہ کائنات دے لوگوں دوسرا بندہ جنہیں آزادی دی تاریخ دا آغاز کیتا توجہ دے نال انہاں دا نام نامی اسم گرامی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے عظیم المرتبت پیغمبر اللہ اکبر اللہ میرے نبی علیہ الصلوۃ والسلام مکے دی سرزمین تے موجود نے اللہ تعالیٰ دی الوہیت دا پرچم بلند کیتا ہے اللہ دی شان دا نعرہ بلند کیتا ہے میرے نبی علیہ الصلوۃ والسلام دے مکے دے وچوں دشمن کھڑے ہو گئے اپنے تے اپنے بیگانے بھی دشمن اپنے ہی دشمن اللہ اکبر اللہ تے لیکن اللہ دے نبی نے توحید نہیں چھڑیا لوگاں نے میرے نبی دی گل نوں مننا شروع کیتا مکے دے ظالم اور میرے نبی دے خلاف ہو گئے اللہ اللہ میرے نبی دے بھی خلاف ہوئے تے میرے نبی دے یاراں دے بھی خلاف ہو گئے کہ دے آل یاسر نوں ماریا جاندا ہے کہ دے سیدہ زنیرہ نوں ماریا جاندا ہے کہ دے ماں سمیہ دیاں اکھاں کٹ دتیاں جاندیاں نے کہ دے میرے خباب بن ارت نوں بلدیاں کولیاں تے لٹا دیتا جاندا ہے کہ دے جناب علی بلال نو مکے دی پتھریلی زمین تے گھسیٹیا جاندا ہے اللہ اکبر اللہ ظلم دے پہاڑ جدوں ٹوٹن لگ پے نا تے میرے نبی دے صحابہ آئے سونیا ہن تے مارا کھا کھا کے جسم بھی جواب دے گئے متا نصر اللہ کدوں آئے اللہ دی مدد کدوں سانو آزادیاں لبڑ گیاں اللہ اکبر اللہ تو میرے آقا علیہ السلام نے اپنے نبی نو حکم دیتا سونیا مکہ چھڈو مدینے جاؤ مدینے جا کے فوج بناؤ مدینے جا کے آرمی بناؤ مدینے جا کے آرمی بناؤ اللہ اکبر اللہ میرے نبی مدینے گئے نے فوجاں نو تیار کیتا اللہ اللہ تے مکے دی طرف آئے نے اللہ اکبر اللہ میرے نبی علیہ السلام نو اللہ نے کامیابیاں عطا فرمائیاں نے اللہ نے آزادیاں دتیاں نے اللہ نے اس مکے دا حاکم بنا دیتا ہے جڑے مکے والیاں نے ظلم کر کے محمد نو کڈ دیتا ہے اللہ اکبر اللہ اللہ تعالیٰ نے انہوں جناب علی حکمران بنا دیتا ہے تے میرے نبی مکے دی اندر داخل ہوئے نے تے آکے سب تو پہلا شرک دے دروازیاں نو بند کیتا ہے کفر دے دروازیاں نو بند کیتا ہے 360 بت نے مکے دی اندر تے میرے نبی نے آکے توڑے بھی کیوں کہ اس مکے دی اندر اگر نام لیا جائے گا تے اللہ دا نام لیا جائے گا تے شریعت چلے گی تے اسمان دے رب دی چلے گی میرے نبی نے او شرک تے اٹیاں نو ختم فرما دیتا ہے اللہ اکبر اللہ اللہ تعالیٰ نے قرآن نازل فرمایا وَاذْكُرُوا إِذْ أَنْتُمْ قَلِيلٌ مُسْتَضَعْفُونَ فِي الْأَرْضِ تَخَافُونَ أَن يَتَخَطَّفَكُمُ النَّاسُ فَآوَاكُمْ وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ وَرَزَقَكُمُ اللَّهُ وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللہ اکبر اللہ فرمایا اے میرے نبی دے صحابہ تے اے میرے نبی یاد کرو نا اونا وقتاں نو جدوں مکے دے اندر تسی مظلوم ساجے تسی تھوڑے جے ساجے تے تانوں ڈر سی کہ کدے مکے والے سانو مکائی نہ دین اللہ فرماتے ہیں پھر جناب علی فآواکم اسا تانوں جگہ دتی مدینہ عطا فرمایا وَأَيَّدَكُمْ بِنَصْرِهِ پھر اسا تہاڈی مدد کیتی پھر توانو رزق بہترین رزق عطا فرمایا لعلکم تشکرون تاکہ تسی شکر گزار بن جاؤ آزادی کا سب تو بڑا مقصد ہے توانو آزاد کروایا توانو جگہ دیتی مکے اور مدینے دے اندر توانو حکمرانی عطا فرمائی توانو بہترین رزق عطا فرمایا
ਇਹਦਾ ਮਕਸਦ ਹੈ ਲعلکم تشکرون, تاکہ تسی شکر گزار بن جاؤ. یہ قرآن نے آزادی کا مقصد دسیا ہے. آزادی کا یہ مقصد نہیں کہ موٹر سائیکل کا سلنسر اتار کے تے بازاراں تے گلیاں دے اندر لوگاں نوں تنگ کرتے پھرو. آزادی کا مقصد یہ نہیں کہ باجے لے کے گلیاں بازاراں دے اندر لوگاں دا سونا اور جینا حرام کر دیو. آزادی کا مقصد یہ نہیں کہ نوجوان گروپ بنا کے آج لاہور مووی دیکھنے جانا ہے, آج 14 اگست. آزادی کا یہ مقصد نہیں. آزادی کا مقصد ہے لعلکم تشکرون, تو آپ کو آزادی دیتی ہے تاکہ تسی شکر گزار بن جاؤ. اساں آزادی کا اور ہی مقصد سمجھ لیا. کاش کے سامنے ساڈے اسلاف دا جنہ 14 لاکھ 12 لاکھ نے اس ملک واسطے خون دیتا ہے, کاش کہ سانو انہاں دی تاریخ پتہ چل جائے, اسی ایک 14 اگست دا دن خون تے آنسو رو کے گزاریے. آزادی کا یہ مقصد نہیں کہ نوجوان لڑکی اپنے رخسار تے غیر محرم مرد کو اپنے رخسار تے پاکستان دا پرچم بنوائے. آزادی کا مقصد لعلکم تشکرون, تاکہ تسی شکر گزار بن جاؤ. اس زمین تے اللہ کا نظام نافذ ہو جائے. ان مکناکم فی الارض, اللہ فرماتے ہیں جدو آزادی ملے الذین مکناہم فی الارض اقاموا الصلاۃ وآتوا الزکاۃ وامروا بالمعروف. آزادی جڑے بھی ملک کو ملے, جنہاں نے اللہ آزاد کرے, سب تو پہلا کام ہے اس ملک کے اندر نماز کو نافذ کرے, زکات کا نظام لیاون, اس ملک کے اندر نیکی کا حکم دیتا جائے, گناہ کو روکیا جائے. یہ آزادی کا مقصد ہے جو کہ 78 سال گزر گئے ہیں, آج تک کوئی ایسا حکمران نہیں آیا جن نے اس ملک جو لا الہ الا اللہ کی بنیاد پہ حاصل کیتا گیا ہے, اس ملک کے اندر نماز دا, زکات دا, نیکی دا, گناہ تو روکن دا کوئی نظام متعارف کرایا. اولین ترجیح ہے آزادی دی. اللہ اکبر, اللہ کائنات دل گل سمجھ آ رہی ہے نا. یہ آزادی کا مقصد نہیں جو اسی بنائی کھڑے ہاں کہ گڈی میری ہے پرچم پاکستان دا وچ گانا انڈیا دا چل رہا ہے, بیٹھک میری ہے اور بیٹھک تے پرچم پاکستان دا لگا ہے. 15 نوجوان بہ کے وچ انڈیا دے گانے تے ڈانس کر رہے ہیں. اللہ دی قسم آزادی دا مقصد نہیں ہے. اللہ اکبر, اللہ کائنات دے لوگوں آؤ نا ذرا توجہ کرو. اے آزادی دی تاریخ چلتی چلتی صحابہ تک آئی, صحابہ تو تبا تابعین تک, تبا تابعین تو اگے مخضرمین تک, اللہ اکبر, اللہ ائمہ تک, چلدیاں چلدیاں صلاح الدین ایوبی تک, اللہ اکبر, اللہ صلاح الدین ایوبی تو محمد بن قاسم. اے چلدی چلدی تاریخ جناب علی ساڈے اے بڑے صغیر پاک و ہند دے اندر آ گئی. اللہ اکبر, اللہ اے خطہ جنانا بڑا زرخیز خطہ ہے. اللہ 1601 دے اندر برطانیہ دے وچوں انگریزاں دے قافلے آوندے ساڈے بڑے صغیر دے اندر پاک و ہند دے اندر انگریز آوندے تجارت کرن واسطے اور ایتھے مکان کرائے تے لے لیندے, حتیٰ کہ اپنیاں کوششاں کرتے رہندے, کوششاں جاری رکھ دے. اللہ اکبر, اللہ 1601 دے اندر آنے والے انگریز اس بڑے صغیر دے اندر 1818 دے اندر ایتھوں دے مالک بن گئے, ایتھوں دے حکمران بن گئے. اللہ اکبر, اللہ ایتھوں دیاں حکمرانیاں شروع کر دیتیاں تے جڑے میرے مسلمان سن نا اے خواب غفلت دے اندر موجود سن. مسلمان جڑے نے نا اے غفلت دی زندگی گزار دے پیسن. اللہ اکبر, اللہ
کائنات دے لوگو ایتھے انگریزاں دی حکمرانی شروع ہو گئی، ظلم و ستم دے پہاڑ شروع ہو گئے۔ اللہ اکبر اللہ، پھر جدو ظلم ود گیا نا، پھر چاند لوگ اٹھے نے، چاند نوجوان کھڑے ہوئے نے انگریزاں دے خلاف۔ اللہ اکبر اللہ، جنہ دے وچوں شاہ احمد شہید رحمت اللہ علیہ، شاہ اسماعیل شہید رحمت اللہ علیہ بیدار ہوئے نے، ایک تاریخ واسطے بیدار ہوئے نے۔ اللہ دی قسمیں اسی کیوں بجھی ہوئی راکھ دے اندر پھوکا مارنے اسی کیوں بجھی ہوئی آگ دے وچ پھوکا مارنے شاید کہ کوئی چنگاری اٹھے اور چنگاری محمد بن قاسم بن جائے، شاید کوئی چنگاری اٹھے اور چنگاری صلاح الدین ایوبی بن جائے، شاید کوئی بجھی ہوئی آگ دے وچوں ایک ایسی چنگاری اٹھے جڑی قطب الدین ایبک بن جائے، ٹیپو سلطان بن جائے، محمود غزنوی بن جائے۔ اللہ اکبر اللہ، اللہ تعالیٰ دے ایک بندے انگریز دے خلاف کھڑے ہو گئے نے۔ اللہ اکبر اللہ، انگریز دے خلاف جناب علی 1857 دے اندر جنگ آزادی لڑی گئی کہ اساں انگریزاں دے متحد زندگی نہیں گزارنی، اساں انگریزاں دے متحد اپنے وقت نہیں گزارنے۔ اللہ اکبر اللہ، پھر 1857 کو لے کے 1864 تک اللہ اکبر اللہ بڑے مسلمانہ تے ظلم کیتے نے، انگریزاں نے بڑیاں مسلمانہ تے زیادتیاں کیتیاں نے۔ اللہ اکبر اللہ، ایک رائٹر ہے جو لکھتا ہے کہ انہاں 54 سالاں دے اندر 14,000 علماء کرام کو قتل کیتا گیا۔ اللہ اکبر اللہ، ایتھے ہی بس نہیں بلکہ ایک اور رائٹر لکھن والا لکھتا ہے کہ انہاں دناں دے اندر جناب علی دہلی تو لے کے پشاور تک کوئی ایک درخت بھی انجدہ نہیں سی جس درخت مسلمان دی لاش نہ ٹنگی ہوئی ہوئے، جس درخت مسلمان نہ لٹکایا گیا ہوئے۔ اللہ اکبر اللہ، ظلم و ستم دے پہاڑ میرے ویر ایم آزادی نہیں لبی، بڑیاں جانا دین تو بعد یہ جناب علی آزادی حاصل کی تھی۔ اللہ اکبر اللہ، میرے جناب علی انہاں ملکاں دے اندر انگریزاں نے جدوں اپنا ظلم و ستم دا بازار گرم کر لیا ہے تے جناب علی مسلماناں نے بھی انہاں دے جواب دے اندر بڑیاں کوششاں کیتیاں نے۔ اللہ اکبر اللہ، پوچھو نا جا کے اس بادشاہی مسجد کولو جس بادشاہی مسجد دے سین دے اندر پھانسی دا پھندا لٹکا دیتا گیا۔ اللہ اکبر اللہ، آج میرا نوجوان اتھ جا کے سیلفیاں بناوندا ہے، آج میری ملت دا نوجوان اتھ کھلو کے جناب علی اپنے ٹک ٹاک تے پتہ نہیں کی کچھ بناوندا ہے۔ اس مسجد بادشاہی مسجد دیاں در دیواناں نوں پوچھو جتھے انگریزاں نے پھانسی دا پھندا لا کے میرے نوجواناں نوں سونیاں تے چڑھایا ہے، نوجواناں نوں پھانسیاں دتیاں نے، آج بھی مسجد دے در و دیوار گونج کے توانو آوازاں دے رہے۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگ ظلم اتھوں تک واد گیا، اذان تے پابندی کوئی بندہ اذان نہیں دے سکتا۔ اللہ اللہ، دہلی دی مسجد ایک مؤذن چڑھ گیا اذان دین واسطے۔ اللہ اکبر اللہ اکبر، جدو اعلان بلند کیتا انگریز نے تھلوں جناب علی کھڑے ہو کے فیر کیتا ہے، جدی وجہ نال بندہ گر گیا زمین تے آ گیا، دوسرا چڑھ گیا انہیں اللہ اکبر دا کلمہ پورا کیتا انہوں بھی مار دیتا گیا، تیسرا اشہدو اللہ الہ الا اللہ بندہ چڑھیا ہے کیا ہے انہوں بھی مار کے نیچے گرا دیتا ہے۔ 15 لفظ نے اذان دے، 15 بندیاں نے قربانیاں دے کے اذان دے علم نو بلند کیتا ہے، اذان مکمل کی دیئے 15 بندیاں نے قربانیاں دے کے۔ اللہ اکبر اللہ، اعلان ہو گیا ہے
انگریز پریشان ہو گیا، اسی مار مار تھک گیا، پتہ نہیں کیویں دی قوم ہے، انہاں نوں اتنا جذبہ کتھوں ملدا ہے، اتنیاں طاقتاں کتھوں ملدیاں نے؟ کسے دسیا ہے کہ انہاں نوں جذبہ ملدا ہے تے رب دے قرآن تو ملدا ہے، انہاں نوں قرآن تو جذبہ ملدا ہے۔ اللہ اکبر، اللہ اعلان ہو گیا، انگریز نے کر چھڈیا، قرآن مکاؤ تحریک دا آغاز ہو گیا۔ مولانا ظفر علی خان رحمت اللہ علیہ لکھتے ہیں کہ پورے دلی دے وچوں قرآن اکٹھے کیتے جاندے تے قرآن نوں لیا کے دلی دے چوک دے وچ جلا دتا جاندا، دلی دے چوک دے وچ آگ لگا دتی جاندی۔ اللہ اکبر، اللہ قرآن نوں ساڑنا شروع کر دیتا۔ اللہ اللہ، ایک دن انگریز چلدا پیا ہے تے دلی ایک مسجد ہے تے اس مسجد دے اندر ایک 14 سال دا بچہ ہے جڑا سورہ مزمل دی تلاوت کردا پیا۔ اللہ اکبر، اللہ ایتے جاندا تے قرآن پڑھدا، ایتے جاندا تے قرآن پڑھدا۔ اللہ اکبر، اللہ انگریزوں دے کول گیا ہے تے ویکھیا کی ہے کہ بچہ کھاتا نبینا ہے، بچے نظر کچھ نہیں ہوندا۔ واپس آیا تے آ کے اپنے حکمراناں نوں کہندا او جنہاں تے تسی قرآن مکا رہے ہو، جنہاں تے قرآن کھو کھو کے تسی جلا رہے ہو، دسو نا انہاں دے سینیاں وچوں کیویں قرآن کٹو گے؟ قرآن تے انہاں دے سینیاں دے وچ موجود ہے۔ اللہ اکبر، اللہ بالآخر یہ جنگ جاری رہی، یہ جنگ چلتی رہی۔ اللہ تعالیٰ نے جناب علی مسلماناں نوں انگریزاں دے کولوں آزادی دے چھڈی۔ یہ آزادی مسلماناں نوں بھی لب گئی، ہندوؤں نوں بھی لب گئی، سکھاں نوں بھی لب گئی۔ اللہ اکبر، اللہ جدوں انگریز بر صغیر پاک ہوئے چھڈ کے دفاع ہو گیا، پھر اتنے اکثریت ہندوؤں دی اور حکمرانی ہندوؤں دی آ گئی، ہندو حکمران بن گئے۔ اللہ اکبر، اللہ جدو یہ حکمران بنے نا کچھ عرصہ کام چلتا رہا اور جناب علی پھر انہاں بھی ایک اعلان کر چھڈیا۔ اعلان کی کیتا ہے کہ کوئی بھی مسلمان گائے نو ذبح نہیں کرے گا، گائے دا گوشت نہیں کرے گا۔ اللہ اکبر، اللہ جس مسلمان نے گائے ذبح کی تھی اسی نال انہوں بھی ذبح کر دیاں گے۔ اللہ اللہ، یہ دو ہن نظریے بن گئے۔ پہلا کیے کہ مسلمان تے گائے دی قربانی دیندا ہے تے ہندو گائے نو ماتا مندا ہے، دو نظریے بن گئے، ہن چلنا مشکل سی۔ اللہ اکبر، اللہ خیر گزارا ہوندا گیا۔ اللہ اللہ پھر اعلان ہویا کہ اگر کسی مسلمان لڑکی دے نال کوئی ہندو زنا کرے گا تے ہندو نو جناب پیارے کوئی سزا نہیں دیتی جائے گی۔ اللہ اکبر، اللہ جدو مسئلے عزت دے بن جان پھر مسلمان بیدار ہوندے نے، پھر مسلمان کھڑے ہوندے نے۔ ایک مسئلہ بنیا، دوسرا جناب پیارے عبادت دا مسئلہ، کھل کے عبادت نہیں کر سکتے مسلمان، نمازاں پڑھتے نے انہاں تے جناب پیارے کوڑے سٹ دیتے جاندے نے، مسلمان نمازاں پڑھتے نے انہاں نوں دوران نمازاں ماریا جاندا، عبادتاں محفوظ نہ رہ گئیاں، عبادت دے مزے ختم ہو گئے۔ اللہ اکبر، اللہ عبادتاں جناب علی محفوظ نہ رہیاں، عبادتاں تے ساڈیاں ہن بھی محفوظ نہیں۔ اسی نماز پڑھنے ہاں، ساڈا ہی نوجوان رکشے تے گانا لگا کے لگدا ہے، ساری نماز خراب کر دیندا ہے۔ اسی عبادتاں تے ساڈیاں اج بھی محفوظ نہیں۔ ساری مسجد دے وچ کئی ایسے نوجوان جنہاں گانے لگائے نے، موبائلاں تے آوازاں آندیاں نے، نمازاں خراب ہوندیاں نے۔ اللہ اکبر، اللہ عبادتاں اوتے بھی محفوظ نہیں سن، ایتے بھی محفوظ کوئی نہیں رہ گئیاں۔ اللہ اللہ، اے جناب پیارے ہندوؤں نے جدو اعلان کیتا ہے مسلمان پریشان ہو گئے، مسلمان پھر کھڑے ہو گئے نے۔ اللہ اکبر، اللہ ایک دن انجویا کہ ایک جناب پیارے مسلمانہ دی نوجوان لڑکی اے جناب پیارے بازار دے اندر جا رہی ہے تے ایک ہندوؤں نے انہوں لڑکی نو پکڑیا ہے، برقعے دے اندر ملبوس لڑکی ہے، اور دا جناب پیارے زبردستی پردہ اتاریا ہے، اس جناب پیارے لڑکی نو ماریا ہے، بلکہ انہوں زندہ نو جلا کے راکھ بنا دیتا ہے۔ اللہ اللہ، جب ظلم دا بازار گرم ہوا ہے پھر اٹھ
اٹھے نے مولانا علامہ اقبال رحمت اللہ علیہ، پھر کھڑے ہوئے نے قائد اعظم محمد علی جناح رحمت اللہ علیہ، پھر کھڑے ہوئے نے سر سید رحمت اللہ علیہ، پھر کھڑے ہوئے نے مولانا عبد الرحیم شرر رحمت اللہ علیہ، پھر کھڑے ہوئے نے مولانا ابراہیم میر سیال کوٹی رحمت اللہ علیہ، اللہ اکبر اللہ چودھری رحمت اللہ، اے جناب علی سارے کھڑے ہوئے نے، ان آزادی دے اعلان کیتے نے اسی جناب علی ہندوستان دے اندر نہیں رہنا، تو آڈا نظریہ لاگے ساڈا نظریہ لاگے، تو آڈی سوچ لاگے ساڈی سوچ لاگے، اللہ اکبر اللہ آزادی دی تحریک رو شروع کر دیتا ہے، اللہ اکبر اللہ وقت گزرتا گیا ہے، ایام گزرتے گئے، حتیٰ کہ چلدیاں سن آ گیا 47 دا جناب مہینہ انگریزی آ گیا اگست دا، اسلامی مہینہ آ گیا رمضان دا، رمضان دی رات آ گئی 27ویں اور دن آ گیا جمعۃ المبارک دا، اللہ اکبر اللہ خدا دی قسمیں تیری آزادی دا دن بھی بڑا اعلیٰ ہے، تیری آزادی دا دن بھی بڑا اہم ہے، اللہ اکبر اللہ دو ہی ملک نے جنہاں لا الہ الا اللہ کی بنیاد تے بنایا گیا، ایک مدینہ ہے ایک پاکستان ہے، جنہاں کلمے کی بنیاد تے بنایا گیا ہے، اللہ اکبر اللہ جدو جناب علی سن آ گیا ہے تے رات 12 بجے اعلان ہو گئے کہ آج تو انڈیا الگ تے پاکستان الگ، دو الگ ملک بن گئے، اللہ اللہ پھر انڈیا دے وچوں نکلے نے تیرے میرے عزیز و اقربا، انڈیا دے وچوں تیرے میرے خاندان دے باوجداد نکلے نے، اللہ اللہ ظلماں دے پہاڑ گرائے نے نہ ظالماں نے، نہ جناب علی ہندوؤں تے سکھاں نے رائے کے مسلمان تے بڑے جبر کیتے نے، مسلمانہ تے جناب علی بڑے طوفان پہاڑ جناب علی پہاڑ توڑے نے ظلم و ستم دے، اللہ اکبر اللہ مولانا عبداللہ روپڑی محدث رحمت اللہ علیہ لکھ دینے کہ ساڑھے خاندان دے لوگ جدو جناب علی روڈ پر دے وچوں نکلے نا، انڈیا دے اندر روڈ پر دے وچوں نکلے نے، اللہ اکبر اللہ تے چلدیاں ایک مقام تے آئے نے، ایک جگہ تے آئے نے تے ویکھیا کہ ایک عورت نوجوان عورت کہ جدیاں چھاتیاں نو کٹ دیتا گیا ہے، جدے پستاناں نو کٹ دیتا گیا ہے، کیوں کہ کدے دا دودھ پی کے غیرت مند مسلمان نہ بیدار ہو جائے، کدے دا دودھ پی کہ غیرت مند مسلمان نہ کھڑا ہو جائے، اللہ اکبر اللہ تے فرماتے نے اسی دے کول آیا نا تے ساڈے والد نے اس عورت نو بچا لیا، عجیب عظیم گھرانے دی عورت جدے پستانہ نو کٹیا گیا ہے، اللہ اکبر اللہ تے میرے ابو نے کیا آؤ نا اسی توانوں اٹھا لیندے اٹھا کے لے جانے اللہ اللہ تے کہندی نہیں چاچو جان تسی چلے جاؤ، بلکہ لکھ دینے کہ اپنی جناب علی خون اپنی انگلی نو لگا کے تے ایک پتھر تے بی بی نے لکھیا ہے کہ پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ، تے فرماتے نے سا کیا کہ اسی تے لے جانے تے کہندی نہیں جی تسی جاؤ تسی چلے جاؤ، میری تے زندگی تھوڑی جی رہ گئی ہے مگر میں آپ اتنے گزار لاں گی، چاچو جی تسی پریشان نہ ہو، چلو پاکستان آزاد ہو گیا، خیر میری ساڈی قربانی کام آ جاوے، اللہ اکبر اللہ عورتاں نے قربانیاں دتیاں نے، مرداں نے قربانیاں دتیاں نے، آج جنہ دریاواں دے وچوں پانی آوندا ہے نا سن 47 کے اندر انہاں دریاواں دے وچوں خون آوندا سی، 12 لاکھ مسلماناں نے قربانیاں دتیاں نے، تاں تینوں پاک سرزمین لبھی ہے، تاں تینوں ملک لبھا ہے، اللہ اکبر اللہ کائنات دے لوگوں ایتھے ہی بس نہیں میرے جناب پیارے میرے مسلماناں تے ظلم و ستم دے پہاڑ گرائے گئے، اللہ اکبر اللہ ریاست پٹیالہ دے وچوں ایک قافلہ نکلے
پکڑیا مسلماناں دا اللہ اللہ چلدیاں ایک جگہ تے جناب علی ہندوؤں دی چھاؤنی آ گئی ہے ہندو موجود نے مسلمان آ گئے نے انہاں نوں پکڑیا مسلماناں نوں مار دتا گیا ہے تے انہاں مسلماناں دے اندر جناب علی ایک 9 سال ایک 14 سال دی بچی ہے جن نے قرآن نو سینے نہ لگایا ہے قرآن نو پکڑیا ہے اللہ اکبر اللہ اینا ظالمہ نے بچی نو پکڑیا اور دے قرآن نو چھینیا قرآن چھینن تو بعد قرآن دے ورکے ایک ایک کر کے زمین تے بچھا دیتے اور اس بچی نو پکڑیا اور اس قرآن دے ورکیاں تے اس بچی دے نال زنا کیتا گیا ہے اللہ اکبر اللہ ویر جی ایڈا سوکھا پاکستان نہیں بنیا بڑیاں قربانیاں دتیاں نے تیرے واجب وجاؤن واسطے پاکستان نہیں بنیا تیریاں ڈالس پارٹیاں واسطے پاکستان نہیں بنیا تیریاں رشوتاں لین واسطے اس ملک نو نہیں بنایا گیا بنایا تو تاسی کہ اس ملک دے اندر اللہ دا قرآن نافذ ہوئے اس ملک دے اندر محمد دی شریعت نافذ ہوئے اس ملک دے اندر ایمان و سلامتی نافذ ہوئے اگر یہ نہیں سی ہونا اس ملک نے سیکولر بننا سی اس ملک نے اللہ تے رسول تو بیگانہ بننا سی تیورنا 12 لاکھ نو کی لوڑ سی اپنیاں جانا دین دی کی ضرورت سی اپنے بچے مروان دی حالانکہ او دے بڑے سخ دے اندر سان او دے بڑے جناب علی آرام سکون دے اندر سان قربانی تاں دیتی ہے کہ ملک منتا گوارا بن جائے لوگ عبادت کرنا شروع کر دیں جوان مسجدہ دی طرف آ جان اللہ اکبر اللہ کائنات لوگوں اے ملک اساں بڑا اوکھا حاصل کیتا ہے بڑیاں قربانیاں دین تو بعد اللہ اکبر اللہ فیروز پور دے اندروں ایک ٹرین گزری ہے ہندوستان دے اندروں کہ جڑی جلدی جناب علی واقعہ بارڈر آ کے کھڑی ہوئی ہے مجید نظامی رحمت اللہ علیہ نوائے وقت دے ایڈیٹر وہ لکھ دینے کہ اسی جناب علی اس ٹرین دے اندر گئے تے ویکھیا پوری ٹرین دے اندر لاشاں دے انبار لگے نے ماواں نوں مار دتا گیا ہے بچیاں نوں مار دتا گیا ہے بزرگاں دے گلے کٹ دتے گئے نے اللہ اکبر اللہ تے فرماتے نے اسی گزردیاں آخری ڈبے دے اندر چلے گئے تے اس جناب علی ڈبے دے اندر 3 تو 5 سال دا بچے نے کوئی 3 سال دا کوئی 4 دا کوئی 5 دا جنہاں نوں جناب علی ماریا تے نہیں گیا کسے دا بازو لا دیتا ہے کسے دیاں 2 لتاں لا دیتیاں نے کسے دے کان اتار دیتے نے فرماتے نے ساڈے رونگٹے کھڑے ہو گئے مسلمانوں آزادی دی داستان بڑی دکھی ہے اے تیری میری تاریخ دے جڑے ورگے نے نا اے ساڈے اسلاف دے خون دے نال رنگے ہوئے نے اللہ اکبر اللہ کوئی دعا کرے نہ کرے کوئی تاریخ آزاد پاکستان دے شہداں یاد کرے نہ کرے اسی تے دعا کران گے اللہ انہاں دیاں قربانیاں نو قبول فرمائے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنائے اللہ اکبر اللہ جنہ جناب علی ملک سانو اپنا خون دے کے جناب علی اس ملک دے سانو وارث بنایا ہے اللہ اکبر اللہ آج اپنے ملک دے اندر بڑے آرام دے نال سو جانا ہے گہری نیند سو جانا ہے تیروں کوئی فکر نہیں اے دی وجہ کی ہے اے دے پیچھے خون موجود ہے اے دے پیچھے جاناں دیاں قربانیاں موجود نے اللہ دی قسمیں جڑے ملک آزاد نہیں نا انہاں نوں رات نوں نیند نہیں پیندی آزادی دی قدر پوچھنی ہو تو جا کے فلسطین کو پہنچ آزادی دی قدر پوچھنی ہو تو جا کے غزہ دے لوگاں دے کو پہنچ آزادی کی ہوندی ہے اور تو پاکستان واسطے او جی کام کر اے تیرا ملک ہے اے تیری سلطنت ہے اے تیرا گھر ہے اے تیرا سب کچھ ہے ہاں ساڈا ملک پاکستان کئیاں لوگاں دی وجہ تو مسائلستان بن گیا ہے بڑے بڑے مسئلے پیدا ہو گئے نے اے ملک دا قصور نہیں اے ساڈے حکمراناں دیاں جناب علی انہاں دیاں اے مرہون منت اے انہاں دے جناب علی غلط پروپیگنڈے نے اے ملک کل بھی زندہ باد سی اے ملک آج بھی پائندہ باد ہے اور قیامت دیاں دیواراں تک اے ملک انشاءاللہ چمکدا رہے گا دھمکدا رہے گا
انشاءاللہ اس ملک نو انجی اس ملک دی عزت و احترام کرو، انجی اس ملک دی قدر کرو، جی اپنے 5 مرلے دے گھر نو تسی اہمیت دیندے دے کہ میرے گھر دے اندر کوئی غیر نہ آ جائے، میرے گھر دا کوئی نقصان نہ ہو جائے، میرے گھر دا کوئی مسئلہ نہ بن جائے۔ ہر نوجوان نو چاہیے کہ اس ملک نو انجی سمجھے کہ جنہیں یہ میرا ذاتی گھر ہے، جنہیں میرا اپنا گھر ہے، ملک محفوظ ہے تو تہاڈے گھر محفوظ نے، اگر ملک محفوظ نہ رہا تو تہاڈے گھر بھی محفوظ نہیں رہنے۔ اور کئیاں نے تو جناب علی اس ملک نو مذاق بنایا سوشل میڈیا پہ، مسجد تو جتی چوری ہو جائے، لو جی یہ پاکستان ہے، ایتھے جتیاں چوری ہوندیاں نے، تینوں جتی چوری ہوندی تے دسدی ہے، تینوں سجدہ کردے نمازی نہیں دسدے، جتی نو لے کے ملک نو بدنام کرنا ہے، سجدہ کرن والیاں نو لے کے ملک دا نام کیوں نہیں بلند کردا؟ کسے بازار دے اندر کولر دے نال سنگلی دے نال گلاس بنیا ہوئے تے اسی پوسٹ لا دینا، لو جی یہ پاکستان ہے، ایتھے گلاساں نوں سنگلیاں دے نال بننا پیندا، ظالما تینوں سنگلی دے نال بڑا گلاس تے نظر آ گیا ہے، تینوں پیچھے بڑا کولر نہیں نظر آیا، او دی پوسٹ لا کے او دی جناب علی ٹویٹ کر کے تو اپنے ملک دا نظام اور امن نوں بلند کیوں نہیں کر سکدا؟ جنہوں مگر کولر لایا انہیں کتنی بڑی نیکی کی تھی۔ یہ پاکستان ہے جی اتنے بتی نہیں ہوتی۔ اور میرے محترم بھائیوں مسائل ضرور نے، میں مسائل لاندہ منکر نہیں، لیکن اپنے ملک نو بدنام نہ کرو، جنہیں اسی نہیں چاہتے کہ ساڈے گھر دی کوئی بدنامی ہوئے، ایویں اپنے ملک نو بھی بدنام نہ کرو۔ یہ پڑھی لکھی سازش ہے جو لوگوں دے اندر چل رہی ہے اور اسی آپ خود کر لیں۔ اللہ اکبر اللہ، یہ تیرا ملک آزاد ہوا ہے، یہ پیچھے لمبیاں چوڑیاں قربانیاں نے، لمبیاں چوڑیاں داستانہ نے۔ میرے محترم بھائیو اس ملک نو یہ واسطے دعا کریا کرو، یہ تعمیر و ترقی دے اندر معاون بنیا کرو اور یہ واسطے خیر دی دعا کرو۔ ملک محفوظ ہے، تسی محفوظ ہے، اور آزادی دا جو صحیح معنی ہے وہ میں تمہیں دس چلیا لعلکم تشکرون۔ آزادی دا مطلب ہے کہ تسی شکر گزار ہو جاؤ، اللہ دے برگزیدہ بندے بن جاؤ اور اپنے ملک دے اندر، اپنی مساجد دے اندر، اپنے گھراں دے اندر اسلام نو نافذ کرو۔ یہ آزادی دا سب تو بڑا مقصد ہے۔ اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق نصیب فرمائے اور صحیح معنیٰ دے اندر آزادی دے مفہوم نو سمجھن دی توفیق عطا فرمائے اور ساڈے اس ملک نو جنیاں بھی اغیار ہوئیاں گندیاں نظراں نے اللہ ساریاں نظراں تو محفوظ فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔